سمندری طوفان اج کمزور ہو کے ڈپریشن وچ تبدیل ہو جائے گا۔ کیٹی بندر وچ زندگی معمول تے آن لگی۔ کیٹی بندر توں نقل مکانی کرن والے ماہی گیراں تے مقامی افراد دی واپسی شروع ہو گئی، جد کہ مقامی افراد دا کہنا ہے کہ بارش دے بعد راستے دلدلی ہو جان توں آمد و رفت وچ مشکلات نیں۔ کیٹی بندر دے دیہاتی علاقیاں وچ مکین اپنے گھراں تے دکاناں تے پہنچنا شروع ہو گئے۔ مقامی افراد دے مطابق سمندر وچ طغیانی، تیز ہوا چلن تے بارش دے نقصانات ہوئے نیں۔ نیشنل ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹی دے مطابق بپرجوائے نے بھارتی گجرات دے ساحلی علاقے جھاکھاؤ پورٹ تے اطراف وچ لینڈ فال مکمل کر لیا ہے۔ ہن شام وچ طوفان دی شدت کم ہو کے ڈپریشن وچ تبدیل ہو جائے گا۔ NDMA دا دسنا ہے کہ سمندری طوفان کراچی توں 225، ٹھٹھہ توں 165 کلومیٹر دور ہے تے کیٹی بندر توں 125 کلومیٹر دور ہے۔ طوفان دے باعث شمال مشرق بحیرہ عرب وچ لہراں 10 توں 15 فٹ تک بلند ہو سکدیاں نیں، جدکہ کیٹی بندر تے اطراف وچ لہراں 6 توں 8 فٹ تک بلند ہو سکدیاں نیں۔ آئین وچ جرم دی سزا دی مدت دا تعین نہ ہون تے نااہلی 5 سال توں زیادہ نہیں ہوئے گی۔ سینیٹ اجلاس وچ تحریک انصاف تے جماعت اسلامی نے ترمیمی بل دی مخالفت کیتی۔ الیکشن ایکٹ دے سیکشن 57 وچ ترمیم دے تحت الیکشن کمیشن عام انتخابات دی تاریخ یا تاریخاں دا اعلان کرے گا۔ الیکشن کمیشن الیکشن پروگرام وچ ترمیم کر سکے گا۔ الیکشن کمیشن نیا الیکشن شیڈول یا نئی الیکشن تاریخ دا اعلان کر سکے گا۔ الیکشن ایکٹ دی اہلی تے نااہلی دے متعلق سیکشن 232 وچ ترمیم دے تحت اہلیت تے نااہلی دا طریقہ کار تے مدت ایسی ہوئے جیہدے وچ آئین دے آرٹیکل 62 تے 63 وچ فراہم کیتی گئی ہے۔ جتھے آئین وچ ایس لئی کوئی طریقہ کار یا مدت نہیں، اوتھے اس ایکٹ دی دفعات لاگو ہوندیاں نیں۔ ترمیم دے تحت کسے وی عدالت دے فیصلے یا حکم دے تحت سزا یافتہ شخص فیصلے دے دن توں 5 سال لئی نااہل ہو سکے گا۔ آئین دے آرٹیکل 62 دی کلاز 1F دے تحت 5 سال توں زیادہ نااہلی دی سزا نہیں ہوگی۔ متعلقہ شخص پارلیمنٹ یا صوبائی اسمبلی کارکن بنن دا اہل ہوئے گا۔ آئین وچ جس جرم دی سزا دی مدت دا تعین نہیں کیتا گیا، اوتھے نااہلی 5 سال توں زیادہ نہیں ہو سکدی۔ بعد ازاں سینیٹ دا اجلاس پیر دی سپیر 3 وجے تک ملتوی کر دتا گیا۔ ن لیگ دے ناصر بٹ نے برطانوی ہائی کورٹ وچ نجی چینل دے خلاف مقدمہ جت لیا۔ لندن ہائی کورٹ وچ ناصر بٹ they case دی باقاعدہ سماعت ہوئی، جس دوران جج نے مقدمے وچ شواہد دا جائزہ لتا تے مقدمے دی 4 روزہ سماعت توں بعد ایس دا فیصلہ سنایا گیا۔ دوران سماعت جسٹس مسز ہیرونیمس نے نجی چینل دا موقف مسترد کر دتا، جیہدے وچ کہیا گیا سی کہ نواز شریف دی بدعنوانی تے سزا درست سی تے نجی ٹی وی the case ہی اس بنیاد تے سی کہ العزیزیہ کیس وچ نواز شریف دی سزا کرپشن دے ثبوتاں دی بنیاد تے سی۔ نجی چینل دے موقف سی کہ ناصر بٹ تے جج ارشد ملک نوں دھمکان تے رشوت دین دی خبر عوامی مفاد وچ نشر کیتی گئی۔ ارشد ملک نے درست سزا دتی۔ جج جسٹس مسز ہیرونیمس نے چینل دے اس موقف نوں تسلیم کرن توں انکار کر دتا تے جج نے ناصر بٹ the اس دلیل نوں تسلیم کیتا کہ نواز شریف دے نال زیادتی ہوئی سی۔ ناصر بٹ نے خفیہ طور تے ویڈیو بنا کے جج ارشد ملک نوں بے نقاب کیتا۔ جج دی ویڈیو بنا کے نواز شریف دی بے گناہی لئی استعمال غلط نہیں۔ ناصر بٹ نے جج نوں دسیا ہے کہ ایہناں نوں اک لمحہ لئی وی ایہہ محسوس نہیں ہویا کہ نواز شریف نے کوئی غلط کم کیتا۔ الیکشن نہ وی ہوندا تد وی بجٹ انج ہی پیش کردے۔ قومی اسمبلی دی قائمہ کمیٹی برائے خزانہ نوں بریفنگ دے دوران اسحاق ڈار نے کہیا ہے کہ بجٹ سٹریٹجی پیر توں تاخیر دی وجہ توں عالمی مالیاتی ادارے دے نال بات چیت وچ تاخیر سی۔ IMF نے بیرونی فنانسنگ دی شرائط رکھی سی، جنہوں پورا کر رہے ہاں۔ تالی دونوں ہتھاں نال وجدی ہے۔ تمام انتظامات کر دتے گئے نیں۔ اک گیس پائپ لائن دا اثاثہ 50 ارب ڈالر دا پاکستان دے کول ہے، جدکہ ریکوڈک توں 6000 ارب ڈالر حاصل کیتے گئے نیں۔ ایہناں نے کہیا ہے کہ الیکشن نہ وی ہوندا تد وی ایہی بجٹ پیش کردے۔ بجٹ وچ 223 ارب روپے دی ٹیکس اقدامات کیتے گئے،